مینوں دے سکنا ہے انہیں حضرت عمر فاروق نے آکھیا کہن لگا میں تیرا انتظام کر لینا تو میرا انصاف نہیں کیتا حضرت عمر فاروق مسکرا پہ فرمان لگے مینوں تے غلام بھی دھمکیاں لا لیندے نے نوجوانوں اگلے دن حضرت عمر فاروق نماز پڑھنا واسطے آئے آپ نے جڑے ویلے تکبیر تحریمہ آکھی اے ابو اللؤلؤ فیروز مجوسی نے خنجر نو زہر وچ ڈبو کے حضرت عمر فاروق دی ناف دے نیچے ماریا انہیں 6 وار کیتے حضرت عمر فاروق نماز پڑھ دے زخمی ہو کے ڈگ پہ صحابہ نو فرماندے نے نماز پڑھی جاؤ جڑے ویلے نماز پڑھ کے صحابہ نے ابو اللؤلؤ نو پکڑے آؤ انہیں بڑے صحابہ نو شہید کیتا بڑے نو زخمی کر دیتا انہیں جدو ویکھیا میں گرفتار ہو جانا ہے اپنے آپ نو خنجر مار کے انہیں خودکشی کر لئی حضرت عمر فاروق نو گھر لے کے آئے پیٹ دے اندر بڑے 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 زخمی ہو گئے نوجوانوں جڑے ویلے طبیب بلایا گیا انہیں دودھ پلایا دودھ آپ دے زخمہ دے وچوں باہر نکل گیا طبیب نے آکھیا کوئی علاج نہیں موت دا ویلا قریب آ گیا ہے انج کرو جڑیاں وصیت کرنیاں کر لو نوجوانوں آخری ویلا قریب آیا اپنے بیٹے عبداللہ بن عباس نو بلایا اپنے بیٹے عبداللہ بن عمر نو بلایا ادھروں عبداللہ بن عباس نو بلایا فرمایا جلدی جاؤ جا کے ام المومنین عائشہ نو عرض کرے آج او جڑی نبی دے گنبد خضرا دے نیچے ایک قبر دی جگہ بچ گئی ہے اما جی جے اجازت دے اوتھے عمر دی قبر نبی دے پہلو چ بن جائے جڑے ویلے عبداللہ بن عباس آئے ویکھیا اما عائشہ بیڑے چ بیٹھ کے پیاں روندیاں نے عرض کیتی اما جی عمر فاروق فرماندے نے میری آخری تمنا ہے میں اپنے یار دے پہلو چ دفن ہو جاواں اما عائشہ نے فرمایا جگہ تے میں اپنے واسطے رکھی سی پر میں اپنے تے عمر نو ترجیح دینی عمر فاروق نو نبی دے گنبد خضرا دے سائے دے نیچے دفن کیتا جائے نبی دے پہلو چ دفن کیتا جائے نوجوانوں جڑے ویلے آخری ویلا آیا آپ نے پوچھا مینوں قتل کنے کیتا ہے کوئی او تے نہیں جنہیں نبی دا کلمہ پڑھے آئے ہوئے عرض کیتی نہیں لجپالا ایک آگ دی پوجا کرنے والے نے تو انو شہید کیتا ہے آپ نے فرمایا لوگوں پھر میں کامیاب ہو گیا او ساری زندگی جڑیاں دعاواں کیتیاں یا اللہ موت بھی شہادت دی دینی نبی دے مدینے دی موت دینی اللہ نے او وعدے بھی پورے کر لے دعاواں بھی قبول ہو گئی نوجوانوں جڑے ویلے جنازہ اٹھیا کتاباں چ پڑھیا مدینہ طیبہ دے اندر قیامت صغرا دا منظر ہے لوگ انج رہے ہیں کہ میں آج کملی والے دا وصال ہویا جی میں نبی پاک دے وصال تے دنیا روئی انج حضرت عمر فاروق دے وصال تے روئی نوجوانوں میں کتابہ چ پڑھیا جنات بھی نبی حضرت عمر فاروق دی شہادت تے روندے رہے جڑے ویلے جنازہ لے کے اما عائشہ دے حجرے دے باہر آئے دوبارہ اجازت لئی گئی اما عائشہ نے اجازت دیتی نبی پاک دے پہلو دے اندر ابو بکر صدیق دفن ہے ابو بکر دے پہلو دے اندر عمر فاروق دفن ہے میاں محمد بخش دی روح تڑپ گئی آپ فرماتے نے واہ واہ پاک جناؤ دے جناؤ یہ دل بر کول بسیرا جون دیا بھی او جون اکٹھے اے مویا بھی ایک ڈیرا عمر فاروق نبی دے دوترے نہ کرے پیار ویسے تے میں تو انہوں محرم شریف وچ گلاں ساریاں سنائیاں نے مگر جڑا پیار کرے نا نبی دے دوترے تے نبی دے پتراں نال گل سناواں سیال شریف دا دولہ حضرت خواجہ قمرالدین سیالوی رحمت اللہ علیہ چشتیہ دا امام ایک محفل چ بیٹھے تے نماز دا وقت ہو گئے تے علماء تے پیران نظام بڑے بیٹھے تے نماز دا وقت ہو گئے تے وچ سن ایک سید آدے
علماء دا خیال سی اسے بڑے بڑے وڈے مولویاں تے سانو نماز پڑھاون والو فرماون گے یا آپ پڑھاون گے. جدو نماز دا ویلا ہے تے خواجہ قمرالدین سیالوی فرما لگے شاہ جی تسی نبی پاک دی نسل ہو آلو نماز تسی پڑھاؤ. او سیدزادے مصلی تے کھلوگے او عالم نہیں سن. مولویاں نو خیال آیا مولویاں نو بیماری ہوندی ہے نا حسد دی. انہوں نے خیال آیا کہ ویکھو جی اسی عالم تے ایڈے پڑھے لکھے تے اسی نحوی تے صرفی عالم انہوں آؤندہ بھی کچھ نہیں تے انہوں سیدزادے نو اگے کھڑا کر دیتا. قدرتی انہوں نماز شروع کی تھی تو انہوں کلو نماز چی غلطی ہو گئی. مولوی ایک دوسرے وال نماز دو بعد ویکھن کے اے نماز تے دوبارہ پڑھنی پڑنی ہے تے پیر صاحب نے سیدزادے نو اگے کھڑا کر دیتا کسے مولوی نو کر دیں دے. پیر صاحب سمجھ گئے ان نماز دوبارہ پڑھنی سی. مولویاں نو خیال آوے ہون تے ساڑھے چو کسے نو اگے کھڑا کرن گئی نا تے حضرت خواجہ قمرالدین سیالوی سیدزادے نو کہنے لگے شاہ جی تسا نماز ایڈی مزے دی پڑھائی ہے دل کر دے ایک باری پھر پڑھاؤ. سمجھن والے سمجھ گئے اچھے نہیں بولے سبحان اللہ تسی ایک باری ہور بولو سبحان اللہ. آکھیا شاہ جی تسی نماز ہی ایڈے مزے دی پڑھائی ہے دل کر دے ایک باری پھر پڑھاؤ. سید نو نہیں آکھیا تو آڑے کلو غلطی ہو گئی. اے نہیں آکھیا شاہ جی تو آڑے کلو غلطی ہو گئی نہیں آکھیا شاہ جی مزہ ہی بڑھایا ہے دوبارہ پڑھاؤ. لے چلنا آل حضرت دربار ہوتے سنی ماں دا پتر بولے سبحان اللہ. آل حضرت نے تائیوں فرمایا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا. خدا ایجو نہیں بھائی ہاتھ چوکے لہرا کے سارے سنی پڑھو تیری نسل تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے نور تیرا سب گھرانا نہیں بھائی گونجا پا دو تو ہے نور تیرا سب گھرانا نور کا. ہاتھ چوکے سارے سنی ماں دے پترے پڑھو تو ہے نور تیرا سب گھرانا نور کا. اور تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے نور تیرا سب گھرانا. میں نہیں تجھا پڑھنا تو ہے او دے چہرے تے نور آئی نہیں سکتا جڑا نبی دی آل نور نہ منے تو ہے اینے. یا اللہ نو نبی دی آل دا نور نصیب ہو جائے جڑا اونچا پڑے تو ہے اینے نور تیرا سب گھرانا نور کا. نوجوانو حضرت عمر فاروق نبی دی نسل نال بھی پیار کر دے ہر نبی دی نسبت نال پیار کر دے. ایک دن مدینے دی گلی دے اندر جا رہے ایک مکان دی چھت او دا پرنالے دے وچ خون نکلے آئے. حضرت عمر فاروق دے کپڑے اندر ڈل گیا کپڑے آپ دے جڑ ویلے خون آلودے ہو گئے آپ نے پرنالا پکڑیا زور نہ کھچ کے توڑ دیتا. نوجوانو آپ جڑ ویلے گزر گئے کسی نے آ کے حضرت عباس
نبی دے چاچے نے آکھیا آ جڑا تو آٹا پرنالا ہے اے حضرت عمر فاروق نے توڑے آئے. نبی پاک دے چاچا جان حضرت عباس ٹورے ٹورے عمر فاروق کو لے آئے. آپ نے فرمایا میرا پرنالا کیوں توڑے آئی؟ آپ نے فرمایا دے جو خون نکلیا کسی نے جانور ذبح کیتا میرے کپڑے تے خون ڈل گیا. حضرت عباس فرمان لگے تینوں پتہ ہے وہ پرنالا نبی پاک نے اپنے ہتھاں نال لایا. پرنالا سرکار نے اپنے ہتھاں نال لایا سے. حضرت عمر کہنے لگے اچھا نبی پاک نے؟ اس ویلے حضرت عباس دا دامن پکڑیا نبی دے چاچے دا تے آگے پرنالے دی جگہ تے. ہاں عشق رسول ویکھیا جے. عمر فاروق 22.5 لاکھ مربع دا وارث 3 بر اعظم تے حکومت کرنے والا تے مدینے دی گلی چ نا اس طرح کر کے اپنے گھٹنے دے بل تے حضرت عباس نو کہن لگے آ میری کنڈ تے آؤ تے اپنے ہتھاں نال پرنالا لاؤ. میں بے ادبی نہیں کر سکتا جیڑا پرنالا میرے ماہی لایا ہوئے میں توڑ دے وہاں میں نو کی پتا سی انہوں ہاتھ حضور دے لگے نے. گرامی قدر حضرات پھر حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ نے وہ پرنالا اپنے ہاتھاں عمر فاروق دی کنڈ تے کھلو کے لگایا. ایسا نبی دی نسبت نہ ادب کرنے والا تے احترام کرنے والا عمر نبی پاک دے چچا جان حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ قدر رستے چ مل دے نے نا تے حضرت عمر فاروق سواری تے بیٹھے ہوندے نے تے نیچے اتر جاندے. میں کتابہ پڑھے حضرت عباس نو سواری تے بٹھا کے تے انہاں دی سواری دی مہار پکڑ کے گھر چھوڑ کے آندے. جنی دیر تک حضرت عباس نظر ہی آندے نبی پاک دے چاچا جان اونی دیر تک حضرت عمر فاروق سواری تے نہیں بیٹھ دے پیدل چل دے. نبی پاک دے چاچے دا بھی ادب. ایک دن بارش نہیں ہو رہی. ایک بندہ آ کے نبی پاک دی قبر انور تے آ کے تے ایک صحابی نے عرض کیتی یا رسول اللہ بارش نہیں ہو رہی تے بڑی تنگی ہے تے کو کم کرو. راتی خواب وچ نبی پاک آئے تے حضور نے فرمایا جا میرے عمر کو تے عمر نو کہے بارش دی دعا کرے. حضرت عمر فاروق نے پھر بارش دی دعا کیویں کیتی لطف دی گل سنو. آگے نبی پاک دے چاچا حضرت عباس دے گھر انہاں نو نال لیا تے مدینے دے لوگاں نو نال لیا تے مدینے دے باہر آ کے نا تے حضور دے چاچا حضرت عباس نو کہنے لگے حضور تسی بارش دی دعا کرو. انہاں کہا نہیں عمر تسی کرو. تے ہاتھ چوکے کہنے لگے یا اللہ اگے اسی تیرے نبی دے وسیلے نہ دعاواں کر دے ساں تے تو قبول کر دا ساں. ہن نبی پاک کر گئے نے پردہ. ہن اسی لے کے آئے نبی دا چاچا آ جڑے کہندے نا وسیلہ کتھے لکھیا آ میں دساں. حضرت عمر فاروق کہنے لگے ہن آیا سی نبی دا چاچا لے کے تے انہاں دے وسیلے نال اسی منگنے ہاں بارش تے یا اللہ بارش نازل فرما. چھم چھم آ گئی بارش. ہن ایتھے لطف دی بات سنو تے لکھن والا مولوی اشرف علی تھانوی دیوبندی مولوی اشرف علی تھانوی دیوبندی نے لکھیا ہو سکتا کسی دے ذہن چ خیال آوے کہ حضرت عمر فاروق نے نبی دے قبر چ جان تو بعد نبی دا وسیلہ نہیں پایا نبی دے چاچے دا وسیلہ پایا. تے لوگ کہہ سکتے نے زندے دا وسیلہ ہو سکتا مردے دا نہیں ہو سکتا. اس واسطے عمر فاروق نے نبی پاک دا نہیں انہاں دے چاچے دا وسیلہ پایا. پر مولوی اشرف علی تھانوی آپ ہی دا جواب لکھیا تے مولوی اشرف علی تھانوی دیوبندی لکھ دے نے اصل گل اے نہیں. اصل گل اے وے کہ حضرت عمر فاروق نے نبی پاک دے وصال دے بعد نبی دے چاچے دا وسیلہ پاک امت نو دسنا سی کہ یاد رکھیو صرف نبی دا وسیلہ کم نہیں کردا نبی دے قریبیاں دا وسیلہ بھی کم کردا ہے. یہ او بولے جدہ سنیاں والا عقیدہ ہے. حضرت عمر فاروق نے نبی دے چاچے دا وسیلہ پا کے دسیا کہ صرف نبی دا وسیلہ نہیں نبی دے جڑے قریبی تے رشتہ دار نے جنہاں نو قرب محمد دا مل جائے رب اونا دے وسیلے بھی پورے کر دیندا ہے. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اتنا بڑا شہنشاہ مگر آج دی کتنی. ایک دن اونٹاں نو مالش پہ کر دے تے اونٹ اپنے نہیں جڑے صدقے دے اونٹ کٹھے ہوئے نا انہاں نو مالش پہ کر دے. کسے عرض کی تھی حضور جے مالش ہی کرانی ہے تو کسے غلام نو کبو. جواب پتہ کی دیتا سنو. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے ارشاد فرمایا سید القوم خادمہم. آپ نے فرمایا جڑا قوم دا سردار ہوئے نا وہ قوم دا خادم ہی ہوندہ ہے. اج دے حکمرانوں نے حضرت عمر فاروق نے مشورہ دیتا ہے فرمایا جڑا سید القوم ہوئے وہ خادمہم فرمایا انہاں دا اصل جو خادم ہوندہ ہے.
اپنے حکمرانوں نے اپنا سید بنا لیا، سردار بنا لیا، تے آپ اسی انہوں دے محکوم بن گئے، تے اسی انہوں دے خادم بن گئے۔ پر حضرت عمر فاروق دی کدے سیرت پڑھ کے دیکھو، ایک دن عثمان غنی فرماتے ہیں مدینے گرمی بڑی، دوپہر آپ فرماتے ہیں کہ باہر لوگ گلیاں چنے نہیں کر رہے تھے، لوگ اپنے گھراں چ بند ہو گئے کہ چھاؤں وچ بیٹھی ہے ٹھنڈی جگہ پہ۔ آپ فرماتے ہیں میں کھڑکی کھولی، کوئی ٹھنڈی ہوا آوے تے میں ویکھیا دور دھوپ دے اندر گرمی دے اندر کوئی اونٹ پہ چار دے۔ حضرت عثمان غنی فرماتے ہیں مینوں خیال آیا لوگ تے گرمی دی دوپہر وچ باہروں گھر آ گئے نے، ایک کون جڑا اتنی گرمی چ اونٹ پہ چار دے۔ آپ فرماتے ہیں مینوں خیال آیا مجھے چیک کرا ہے کون، اتنی لو پہ چل دی۔ آپ فرماتے ہیں جدو بندہ قریب آیا تے میں ویکھیا 3 بر اعظم دا شہنشاہ حضرت عمر فاروق ہے۔ قریب آئے تے کھڑکی چ بول کے عثمان غنی کہنے لگے لاجپال کیوں اپنی جان تے اتنا ظلم کر دیو، حضور کیوں انج کر دیو، اتنی گرمی چ باہر نکلن دا کوئی موسم ہے حضور کیوں گے؟ آپ نے فرمایا اے اونٹ اصل چ گواچ گیا سی تے بیت المال دا اونٹ سی، غریباں دا اونٹ سی۔ آپ نے فرمایا میں نے قیامت نے دی پوچھ ہونی سی نا تے میں نے ڈھونڈن واسطے گیا سا، گواچ گیا تے اونٹ ڈھونڈن واسطے گیا سا۔ گرامی قدر حضرات، اتنی آج دی حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی ذات پاک دے اندر ہیں کشتی کرنے والے بڑے پہلوان تے جری سن حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ، کہنے تے روب بڑا دب دبا بڑا۔ تے آپ نے کسی نے آکھیا حضور لوگ تو آڈے کو آؤندے نے کم پر تو آڈے روب دی وجہ تو کچھ نہیں کہندے تے واپس چلے جاندے نے، تے حضور تھوڑا جنا اپنا غصہ گھٹاؤ، غصہ گھٹاؤ، لوگ اپنی عرض بھی نہیں تو انہوں پیش کر سکتے روب دی وجہ تو۔ تے آپ نے رو کے ارشاد فرمایا ویکھو اللہ نے لوگاں دا رحم میرے دلاں چ پا دیتا ہے تے میرا روب لوگاں دے دلاں تے پا دیتا ہے۔ فرماتے ہیں میں ایڈا نرم اندروں، اللہ نے انہاں دا رحم میرے دل چ پا دیتا پر میرا روب لوگاں دے دلاں تے پا دیتا ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ او شخصیت ایک نا میں تھوڑا جا عرض کرم مائی آئی میرے نبی دی بارگاہ، میں رات بھی یہ فیصل آباد واقعہ سنایا چونکہ عنوان دے مطابق بھی مرد کر دے ماں مائی آئی، اے مائی تے بابے دی گھر نال لڑائی ہو گئی میاں بیوی دی، تے خامد نے اپنی بیوی نے کہہ دیتا کہ تو تے میری ماں دی طرح ہے۔ دور جاہلیت دے اندر جے کسی نے کوئی ماں یا بہن کہہ دیتا سی نا اپنی بیوی نو تے انہوں طلاق سمجھا جاتا سی، اسلام دے انہوں زہار کیا جاتا ہے۔ آکھیا جا تو تے میری ماں ورگی ہے۔ جب دونوں دا غصہ ٹھنڈا ہویا تے خیال آیا کہ چھوٹے چھوٹے بچے نے تے اسی ہو گیا وڈیرے، نہ میاں دا بیوی دے بغیر گزارا ہے نہ بیوی دا میاں بغیر گزارا ہے، کیونکہ دونوں ایک دوسرے دی خدمت کر کے دن گزار دینے تے بچے بھی رول جانے نے، طلاق ہو گئی۔ خاوند نے بیوی نو آکھیا جا نبی پاک کو مسئلہ پوچھ کے آ۔ مائی آئی نبی پاک دی بارگاہ چ عائشہ صدیقہ دا حجرہ تے مائی کہنے لگی یا رسول اللہ اے ویکھو نا بڈھے بارے کی کیتا سو، مینوں کہندا تو میری ماں ورگی ہے۔ یا رسول اللہ بچے رول جانے جے طلاق ہو گئی، یا رسول اللہ ایڈا وڈیرا ہو گیا کون ہو دیا خدمتہ کرے گا، یا رسول اللہ او دا میرے بغیر گزارا نہیں تے میرا بھی او دے بغیر گزارا نہیں، منوں کون کھلاوے گا؟ تے یا رسول اللہ بڈھے بارے طلاق دے دیتی۔ مائی بولی جا رہی میرے نبی چپ کیوں؟ اجے اسلام دے اندر کوئی حکم نہیں سی آیا، مسئلہ نہیں سی اللہ نے دسیا کہ جڑا ماں یا بہن اپنی بیوی نو کہہ دے طلاق ہوئی یا نہیں۔ نبی پاک اس انتظار کے سن کہ اللہ کو وحی نازل کر دے۔ مائی سمجھی کہ نبی پاک کوئی جواب نہیں دے رہے، مائی تھوڑی غصے چاہ گئی تے آکھے بولو نا ہن میں کتھے جاواں بڈھے بارے، یا رسول اللہ کچھ دسو نا۔ میرے نبی چپ، مائی ہور غصے، مائی آکھے یا رسول اللہ انہوں میں کتھے جاواں، بچے لے کے کتھے جاواں، میں وڈیری ہو گئی یا رسول اللہ بھی وڈیرا ہو گیا نہ دا کو خیال رکھنے والا تو کی بنے گا؟ مائی گلہ کری جاری، میرے نبی چپ۔ مائی غصے نہ لینا بول دی ٹر پئی۔ ام عائشہ صدیقہ فرما دیا مائی ذرا ٹھہری، او ویکھ نبی پاک دے چہرے تو پہ لگ دے کہ جویں نبی پاک تے وحی نازل ہو رہی ہے۔
اس ویلے جبریل قرآن دی آیت لے کے آگے قد سمی اللہ قول اللتی اللہ نے قرآن مجید وچ فرمایا کملی والیا میں اس مائی دیاں پیا سننا اللہ اس مائی دی پیا سندا ہے اللہ نے فرمایا طلاق نہیں ہوئی جڑیاں ماواں میں بنائیاں ماواں اوہی رہنیاں نے جڑیاں بہناں میں بنائیاں بہناں اوہی رہنیاں تو ہاڈے کہنا کو ماں تے بہن تے نہیں نا بی بی بن جانی اللہ نے فرمایا نہیں طلاق نہیں ہوئی مائی چلی گئی نوجوانو حضرت رسول عربی صلی اللہ علیہ وسلم جدو دنیا تو پردہ فرمایا حضرت ابو بکر صدیق دا دور خلافت آیا انہاں بھی پردہ کر لیا حضرت عمر فاروق دا دور آ گیا ایک دن حضرت عمر فاروق مدینہ طیبہ دی گلی چ جا رہے آپ دے نال بڑے بڑے وزیر نے بڑے بڑے مشیر نے بڑے بڑے ملکاں دے افراد بڑے بڑے سفیر آئے بڑے بڑے ملکاں دے بادشاہ ملاقات لی آئے حضرت عمر فاروق جھرمٹ دے اندر مدینہ دی گلی چ جا رہے اے مائی بڑی وڈیری ہو گئی لاٹھی ٹیک دی مدینہ دی گلی دے اندر آ گئی اچانک مائی دی نگاہ عمر فاروق دے چہرے تے پئی اس مائی نے عمر فاروق نو مدینہ دی گلی چ روک لیا کہ روک کے کہن لگی وے تو اوہی ہے جن لوگ عمر عمر کہندے سن آپ نے فرمایا جی میں اوہی ہاں ماں کہن لگی پھر تینوں لوگ عمر کہن لگے پئے فرمایا جی میں اوہی ہاں کہن لگی ہن تینوں لوگ امیر المومنین کہندے نے فرمایا جی میں اوہی ہاں کہ مائی کہن لگی جے امیر المومنین بن گئی ہیں ذرا غریباں دا بھی خیال رکھنا ہی دیکھی کدھر غریب دی ہاں نہ لگ جاوے قیامت میں اللہ دی بار گج پیش ہونا ہی تے غریباں دا خیال رکھنا ہی حضرت عمر ہاتھ بن کے مائی دیاں گلاں سنی جا رہے مائی بڑی دیر ڈانٹ دی رہی جڑے ویلے مائی اپنی مرضی نال ٹر پئی لوگاں نے آکھیا عمر فاروق تیری ہیبت زمانہ پیا ڈر دائے اس مائی نے تینوں مدینے دی گلی چ کھلار کے ڈانٹ دیتا ہے یہ دیاں نیاں کیوں سن دے رہے ہو عمر فاروق نے فرمایا لوگوں میں دیاں کیوں نہ سنا یہ دیاں سات آسمان تے اتے سنیاں جاندیاں اے ہوئے جی دیاں سات آسمان تے سنیاں جاندیاں سبحان اللہ فرمایا دیاں میں نہ سنے دیاں رب سندا دیاں رسول سندا سات آسمان تو اتے دے واسطے پیغام آن دے قد سمی اللہ دیا سندا تے میں نہ سنا آپ نے فرمایا انہیں تے دو چار گھڑیاں کھلا رہے ہیں نا فرمایا کدے اے مائی میں نے صبح تو لے کے شام تک کھلا رہے میں صرف مائی کو نماز دی چھٹی لے کے جاواں تے باقی میں دیا کھلو کے سنا نوجوانوں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک دن آ رہے ایک سفر تو واپس جنگل چو گزر ہویا توجہ ہے جنگل چو گزر ہویا ویکھیا ککھاں دی کلی اندر چلے گئے ویکھیا مائی وڈیری جی بیٹھی قریب ہے گئے پوچھ دینے مائی جی کی حال ہے مائی آکھیا ٹھیک ہے گلہ کر دے مائی نو کہندے نے اے آج کل حکمران کون ہے مائی کہنے لگی سنیا کوئی عمر ہے اکھے اممہ جی اے جنگل چاہ کے تسی ڈیرے لائے نے تے کوئی توانو تنخواہ شاہ کو پیسے کو مہانہ کو وظیفہ مل دے حکومت والو مائی کہنے لگی سانو کون پوچھ دا غریبانو میں نے تے کدے کسے پوچھا ہی نہیں حضرت عمر فاروق فرمان لگے مائی جی تسی بھی تے کو دیان کرو نا جنگل چکلے آ کے ڈیرہ لا لیا جے او تے کسے پنڈ ویچ کسے شہر چ رہو تاکہ حکومت نو تہاڈا پتہ ہوئے کہ تسی بھی ہے ہو تانوں کوئی وظیفہ مہانہ ملے تے عمر نو کی پتہ ہوئے کہ تسی ایتھے رہندے ہو آج جڑا مائی نے جملہ بولے نا میری پوری تقریر دا نچوڑے تے آج کل جو پاکستان دے حالات بنے نا انہاں حالات دی صحیح غمازی اس مائی دے جملے کی تھی حضرت عمر فاروق نے مائی نو آکھیا مائی جی ایڈی دور مدینے عمر نو تہاڈا کی پتہ ہوئے تسی جنگل چ بیٹھے ہو تے مائی حضرت عمر فاروق نو کہنے لگی جے پتہ ہی نہیں رکھنا تے حکمران کیوں بنے نے بولے ہی نہیں سبحان اللہ جے غریباں دا خیال ہی نہیں رکھنا
جے غریباں دا پتہ ہی نہیں رکھنا تے پھر حکمران کیوں بڑے نے؟ حضرت عمر فاروق رون لگ پے تے فرما لگے عمر تیرے نالو تے مائیاں سیانیاں نے، تیرے نالو تے مائیاں بہتیاں سیانیاں. مائی نو کہہ لگے مائی جی ایک قیامت نو عمر دی شکایت نہیں لاؤ گے اللہ نو؟ مائی کہہ لگی کیوں نہیں لانی؟ میں لانی ہے. آپ فرما لگے پھر انج کرو مائی جی عمر میرا یار ہے تے میں تو آڈی گل بات عمر نہ کرا دیاں، دسو کنے پیسے لے کے دیاں تے عمر دی قیامت نو شکایت نہ لائیو. مائی کہنے لگی جے بارگیننگ کرنی ہے، جے سودے بازی کرنی ہے تے پھر انج کرو عمر کو میں نو 1000 درہم دے دے تے میں قیامت نو دی شکایت نہیں لاندی. حضرت عمر فاروق نے اسے ویلے درہم تے دینار دی تھیلی کڈی مائی دی تلی تے رکھی تے رو کے فرمان لگے میرا ہی نہ عمر ہے تے قیامت نو اما میری شکایت نہ لا دے میں، میری شکایت نہ لا دے میں. تے اس ویلے آپ نے خیمے جو مائی دے جو نکل کے فرمایا جی دریائے نیل دے کنارے تے کو کتا بھی پیاسا مر گیا عمر نو پوچھ ہو جاوے گی، عمر نو پوچھ ہو جائے گی. ایسے دور حکمرانی حضرت عمر فاروق دا کہ زکاة دے پیسے تلی تے لے کے پھر دینے تے مدینے چ کوئی زکاة لین والا نظر نہیں آندا. ایسا عمر فاروق نے نظام پیدا کیتا کہ مدینے چ زکاة لین والا کوئی نہیں. لوگ اتنے امیر نے کہ زکاة دین والے سارے نے، لین والا کوئی نہیں. او عمر فاروق رضی اللہ تعالیٰ نو جنہ دی نوجوانوں یک محرم الحرام نو شہادت دا دینے جدو آیا نا شہادت دا ویلا قولین دے والی دے صحابی حضرت ابو موسیٰ شعری رضی اللہ تعالیٰ نے فرما دینے میں خواب دی اندر بیٹھیا نبی کریم دے قریب حضرت ابو بکر صدیق بیٹھے نے، میرے آقا عمر فاروق نو آباداں پہ مار دینے عمر میرے کو لے آ جاؤ، عمر میرے کو لے آ جاؤ. آپ فرما دینے میری آنکھ کھلی میں نو خیال آیا لگتا عمر دا آخری بیلا آ گیا. نبی کریم عمر فاروق نو پہ بلا دینے نوجوان ادھر حضرت عمر فاروق نے خواب بیکھے آؤ کہ آپ دی ناف دے نیچے ایک مرغ نے چنج ماری آئی. آپ نے حضرت ابو بکر صدیق دے گھر پیغام بھیجے آؤ کیونکہ صدیق اکبر دا گھرانہ خواباں دی تعبیر دا بڑا ماہر ہے. آپ نے پیغام بھیجیا کہ میں خواب دیکھے آئے ایک مرغ نے میری ناف دے نیچے چنج ماری آئی. حضرت صدیق اکبر دے گھروں پیغام آیا لاج پالا جیڑی وصیت کرنی ہے کر لو، لگ دیا آخری بیلا قریب آ گیا ہے. نوجوان حضرت عمر فاروق دیا آخری بیلا قریب آیا، ساری زندگی دعا ماں کر دے رہے اللہم ارزقنی شہادتا فی سبیلکا نالے فرما دینا واجعل موتی فی بلد رسولک. عرض کر دے سن یا اللہ مینو شہادت موت بھی دیویں نالے موت محمد مدینہ طیبہ جو دیویں. ایک دن بیٹی حضرت حفصہ نے عرض کی تھی ابو جی نالے شہادت مانگ دے ہو نالے مدینہ دی موت مانگ دے ہو. شہادت کدھر میدان جہاد بچے ہونی ہے، نالے شہادت بھی مانگ دے ہو نالے مدینہ دی موت بھی مانگ دے ہو. یہ دو چیزاں کٹھیاں کیویں ہون گیاں؟ آپ نے فرمایا جڑے رب نے مینوں مکے تو مدینے پہنچا دیتا ہے اور میرے تو میں کم بھی کر دے گا. نوجوان ایک دن مدینہ طیبہ دی گلی چ گزرے ابو اللؤلؤ فیروز اے مجوسی اگ دی پوجا کرنے والا غلام نوجوانوں مدینے چ چکیاں بنا کے بھیج دائے. آ کے کہنے لگا عمر فاروق میرا فیصلہ کرے آجے. فرما کی فیصلہ؟ کہنے لگا میرا مالک میرے کو بڑے پیسے لیندہ ہے. فرما کنے پیسے لیندہ ہے؟ کہنے لگا 2 درہم روزانہ لیندہ ہے. فرما تو بڑا کاریگر ہے بڑیاں چکیاں بنا کے بیچنا ہے، تو روزانہ 2 درہم مالک نو دے سکنا ہے. انہیں حضرت عمر فاروق نے آکھیا کہنے لگا میں تیرا انتظام کر لینا، تو میرا انصاف نہیں کیتا. حضرت عمر فاروق مسکرا پہ فرمان لگے منو تے غلام بھی دھمکیاں لا لیندے نے. نوجوانوں اگلے دن حضرت عمر فاروق نماز پڑھنا واسطے آئے. آپ نے جڑے ویلے تکبیر تحریمہ آکھی اے ابو اللؤلؤ فیروز مجوسی نے خنجر نو زہر وچ ڈبو کے حضرت عمر فاروق
فاروق دی ناف دے نیچے ماریا انہیں 6 وار کیتے ہیں حضرت عمر فاروق نماز پڑھ دے زخمی ہو کے ڈگ پہ صحابہ نو فرما دینے نماز پڑھی جاؤ جڑے بلے نماز پڑھ کے صحابہ نے ابو العلو نو پکڑے آؤ انہیں بڑے صحابہ نو شہید کیتا بڑے انو زخمی کر دیتا انہیں جدو ویکھیا میں گرفتار ہو جانا ہے اپنے آپ نو خنجر مار کے انہیں خودکشی کر لئی حضرت عمر فاروق نو گھر لے کے آئے پیٹ دے اندر بڑے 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 زخمے ہو گئے نوجوانوں جڑے ویلے طبیب بلایا گیا انہیں دودھ پلایا دودھ آپ دے زخمہ دے وچوں باہر نکل گیا طبیب نے آکھیا کوئی علاج نہیں موت دا ویلا قریب آ گیا ہے انج کرو جڑیاں وصیتاں کرنیاں کر لو نوجوانوں اے آخری ویلا قریب آیا اپنے بیٹے عبداللہ بن عباس نو بلایا اپنے بیٹے عبداللہ بن عمر نو بلایا ادھروں عبداللہ بن عباس نو بلایا فرمایا جلدی جاؤ جا کے ام المومنین عائشہ نو عرض کرے آج او جڑی نبی دے گنبد خضرا دے نیچے ایک قبر دی جگہ بچ گئی ہے اما جی جے اجازت دے اوتھے عمر دی قبر نبی دے پہلو چ بن جائے جڑے ویلے عبداللہ بن عباس آئے ویکھیا اما عائشہ بیڑے چ بیٹھ کے پیاں روندیاں نے عرض کیتی اما جی عمر فاروق فرما دے نے میری آخری تمنا ہے میں اپنے یار دے پہلو چ دفن ہو جاواں اما عائشہ نے فرمایا جگہ تے میں اپنے واسطے رکھی سی پر میں اپنے تے عمر نو ترجیح دینی عمر فاروق نو نبی دے گنبد خضرا دے سائے دے نیچے دفن کیتا جائے نبی دے پہلو چ دفن کیتا جائے نوجوانوں جڑے ویلے آخری ویلا آیا آپ نے پوچھا مینوں قتل کنے کیتا ہے کوئی او تے نہیں جنہیں نبی دا کلمہ پڑھے آئے ہوئے عرض کیتی نہیں لجپالا ایک آگ دی پوجا کرنے والے نے تو انو شہید کیتا ہے آپ نے فرمایا لوگوں پھر میں کامیاب ہو گیا او ساری زندگی جڑیاں دعاواں کیتیاں یا اللہ موت بھی شہادت دی دینی نبی دے مدینے دی موت دینی اللہ نے او وعدے بھی پورے کر لے دعاواں بھی قبول ہو گئیاں نوجوانوں جڑے ویلے جنازہ اٹھیا نہ کتاباں چ پڑھیا مدینہ طیبہ دے اندر قیامت صغرا دا منظر ہے لوگ انج رہے ہیں کہ میں آج کملی والے دا وصال ہویا جی میں نبی پاک دے وصال تے دنیا روئی انج حضرت عمر فاروق دے وصال تے روئی نوجوانوں میں کتابہ چ پڑھیا جنات بھی نبی حضرت عمر فاروق دی شہادت تے روندے رہے جڑے ویلے جنازہ لے کے اما عائشہ دے حجرے دے باہر آئے دوبارہ اجازت لئی گئی اما عائشہ نے اجازت دیتی نبی پاک دے پہلو دے اندر ابو بکر صدیق دفنے ابو بکر دے پہلو دے اندر عمر فاروق دفنے میاں محمد بخش دی روح تڑپ گئی آپ فرما دینے واہ واہ پاک جناں دے جناں یہ دل بر کول بسیرا جوں دیاں بھی او جون اکٹھے تے مویاں بھی ایک ڈیرا پاگت نہ دے جنہ جوانوں آپ دے وصال دے بعد حضرت عباس نبی پاک دے چچا جی فرماندن ایک سال دے بعد میں اللہ دی بارگاہ چ روزانہ عرض کردا سا یا اللہ مینوں عمر فاروق دی زیارت کروا آپ فرماندن سال دے بعد مینوں خواب وچ ملے تے میں ویکھیا مدینے دی منڈی والوں کندھے تے کپڑا رکھیا تے مدینے دی گلی چ آ رہے نے مدینے دی منڈی والوں خواب چ ویکھیا تے اپنے متھے تو پسینہ صاف کر دے آ رہے حضرت عباس فرماتے نے میں پوچھا عمر کی بنی تے آپ فرماتے نے سال گزر گئے فوت ہویا اج حساب کتاب پورا ہویا اللہ دی بارگاہ چو اج حساب پورا کر کے آیا تے آپ نے ارشاد فرمایا شکر ہے میرا کہ میرا رب بڑا کریم ہے تے جے میں اپنے عملہ للہوندا تے پھر میں پھاس جانا سی شکر ہے کہ رب کریم دے نال میرا واپیا اس کریم تے رحیم نے میں معاف کر دیتا گرامی قدر حضرات حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اسلام دے بہت جری تے نبی پاک علیہ السلام دے عظیم عاشق اور صحابی جنہاں نے اسلام نو اونچا کیتا جبریل نے عرض کیتی سی یا رسول اللہ
ایک اسلام نے تہاڈے جاواں تے رونا ہے تے ایک اسلام نے عمر دے جان تے رونا ہے. گرامی قدر حضرات، اللہ تعالیٰ انہاں دے درجات دی بلندی فرمائے، سانوں انہاں دی سیرت عمل دی توفیق عطا